بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ خیریت نال ہووو گے۔ اک آزاد نظم لے کے تہاڈی سیوا چ حاضر ہویاں، جیہدا سرنامہ اے اتھرو۔ کہ ڈیگر ویلے میری اکھ دا اتھرو خورے کیہڑی گلوں، ڈیگر ویلے میری اکھ دا اتھرو خورے کیہڑی گلوں، اکھ دے وچوں نکل کے بنے سردل اکھ دی پھڑ کھلوتا۔ ڈیگر ویلے میری اکھ دا اتھرو خورے کیہڑی گلوں، اکھ دے وچوں نکل کے بنے سردل اکھ دی پھڑ کھلوتا۔ خورے کیہڑی سوچ نے ایہدے پیریں بیڑیاں پا چھڑیاں، یا فیر سمجھ گیا سی جھلا جگ تے خالی گھر نہیں وسدے، یا فیر سمجھ گیا سی جھلا جگ تے خالی گھر نہیں وسدے۔ جے اج اکھ دی سردل چھڈی، کیہڑے پاسے جاواں گا؟ نالے حشر دیہاڑے خالی بھانڈا کنج پرتاواں گا، نالے حشر دیہاڑے خالی بھانڈا کنج پرتاواں گا۔ امید کرنا کہ تہانوں نظم پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچ سکے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔